عقائد دے وچوں سب تو پہلا عقیدہ توحید ہے کہ اللہ نو اللہ تسلیم کرنا، اللہ نو وحدہ لا شریک تسلیم کرنا، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ۔ اللہ وہ ذات ہے کہ جڑا اکلا ہے، وحدہ اکو ایک ذات ہے، لا شریک لہ، او دے نال کوئی بھی شریک نہیں ہے، نہ تے اللہ دی ذات دے اندر کوئی شریک، نہ اللہ دی صفات دے اندر کوئی شریک۔ اللہ دی ذات بھی لا شریک، لہ الملک و لہ الحمد، ساری دی ساری بادشاہت، ساری دی ساری سلطنت او اللہ پاک دی ہے، وَلَهُ الْحَمْدُ، ساری دی ساری تعریفاں، ساری دی ساری حمدہ، ساری دی ساری خوبیاں اللہ دی ذات واسطے۔ یحیی و یمیت وہو حی لا یموت، سادہ سب تو پہلا عقیدہ توحید، اور رب کائنات نے اس عقیدے نو قرآن مجید فرقان حمید دے اندر بڑی تفصیل نال بیان فرمایا، بڑی تفصیل نال، اور بہت سارے مقامات تے رب کائنات نے اپنی قدرت دا اظہار فرمایا۔ اللہ کریم جل شانہ نے قرآن مجید فرقان حمید دی ابتدا الحمدللہ شروع دے اندر ہی اپنی تعریفوں نو بیان فرمایا ہے۔ الحمدللہ، ساری دی ساری خوبیاں، ساری دی ساری تعریفاں اللہ دی ذات واسطے، رب العالمین، سارے جہاناں نو پالن والا، الرحمن الرحیم، اور رحمان ذات ہے، اور رحیم ہے، بڑی کرم کرنے والی ذات ہے، بڑا ہی رحم کرنے والی ذات ہے، مالک یوم الدین، بڑے دن دا مالک ہے، انصاف والے دن دا، قیامت والے دن دا او اللہ مالک ہے، قیامت والے دن دا مالک اللہ ہی دی ذات ہے۔ اللہ کریم نے قرآن پاک دی ابتدا بھی اپنی حمد و ثنا تو بیان فرمائی، اپنی تعریفوں تو قرآن میں شروع فرمایا، اور پھر اللہ کریم جل شانہ نے پورے قرآن دے اندر اپنی تعریفات نو بڑے ہی واضح اور کھلے انداز دے اندر بیان فرمایا۔ بہت سارے مقامات ہیں، اللہ کریم نے انسان نو عقیدہ توحید سمجھایا کہ اس کائنات نو بنان والی کوئی ذات ہے، اس نو چلان والی کوئی ذات ہے۔ اے کائنات دہریوں والا ساڈا الحمدللہ عقیدہ نہیں، ساڈے ایمان والے والا عقیدہ ہے کہ اس کائنات نو بنان والی بھی ذات ہے، اور اس کائنات نو چلان والی ذات بھی اللہ دی ذات ہے۔ الحمدللہ رب العالمین، اور ایسا اس ذات کے اوپر اپنا عقیدہ رکھنے ہے جس ذات نے اپنے نام نامی اسم گرامی تو قرآن دی ابتدا فرمائی ہے، وہ ذات وحدہ لا شریک ذات ہے۔ رب کائنات نے اپنی قدرت دا اظہار فرمایا قرآن مجید فرقان حمید دے اندر بے شمار جگہ تھے۔ اج میرا دل کرتا ہے اللہ دی قدرت آپ حضرات دے سامنے رکھی، اونچی آواز نال کہو سبحان اللہ۔ اللہ کریم نے قرآن دے اندر ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم، ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار، اللہ کریم جل شانہ نے اپنی صفات نو بیان فرمایا، اپنی قدرتانو بیان فرمایا۔ ذرا آسمان دی طرف دیکھو نا، اللہ دی قدرت والے ہاتھ آسمان دے اندر سانو گردش کر دے نظر آنگے، کدے اللہ دی قدرت سانو بادلہ دی صورت دے اندر نظر آئے گی، کدے اللہ دی قدرت سانو بارش دی صورت دے اندر نظر آئے گی۔ رب کائنات نے فرمایا ان فی خلق السماوات والارض، بے شک آسمانہ دی تخلیق دے اندر، آسمانہ دی پیدائش دے اندر، والارض زمین دے پیدا کرن دے اندر اللہ دی قدرت ہے۔ رب کائنات نے کروڑا سالہ تو آسمان نو بنایا، اے دے تھلے کسے ستون نو نہیں لگایا، بغیر ستون تے رب کائنات نے ساڑھے اوپر ایک چھت نو بلند فرمایا، اے دے اندر قدرت ہے تے میرے خدا دیئے، میرے خدا دی قدرت سانو آسمانہ دے اندر بھی نظر آندی ہے۔ فرمایا والارض، اور زمین نو اللہ نے پیدا فرمایا،
اس زمین دے اندر بھی سانو رب کائنات دی قدرت نظر آندی ہے۔ اللہ نے جناب اس زمین نو پانی دے اوپر ٹھہرایا، پانی دے اوپر کھڑا کر کے فرمایا ان فی خلق السماوات والارض، فرمایا آسماناں نو پیدا کرن دے اندر بھی اللہ دی قدرت ہے، زمین نو پیدا کرن دے اندر بھی رب کائنات دی قدرت ہے۔ اللہ کریم نے اپنی قدرت کا اظہار فرمایا اس ایک آیت پاک دے اندر، سورۃ البقرہ دوسرا سپارہ آیت نمبر 164 دے اندر رب کائنات نے اپنی قدرت کا اظہار فرمایا واختلاف اللیل والنہار، دن اور رات دے مختلف ہون دے اندر، دن گزریا پھر رات شروع ہو گئی، رات گزری پھر دن آ گیا، پھر دن گزریا رات آ گئی، رات اور دن دے مختلف ہون دے اندر سانو قدرت نظر آندی ہے، تو رب کائنات دی قدرت نظر آندی ہے۔ اللہ کریم نے فرمایا واختلاف اللیل والنہار، دن اور رات دے مختلف ہون دے اندر دیکھو نا، اللہ کریم جل شانہ آسماناں نو بھی تے آکھ سکتا سی میری قدرت دا اظہار کرو، میریاں تعریفاں کرو، میری حمد و ثنا کرو، اپنے اندروں آوازاں نکالو۔ اللہ زمین نو بھی تو حکم کر سکتا سی نا، اے زمین میری قدرت دا اظہار کر، میری قدرت دی بولی بول، میری حمد و ثنا کر۔ جس ویلے رب کائنات نے اپنی قدرت دا اظہار کرنا چاہیا، رب کائنات نے اپنے پیارے محبوب دا انتخاب فرما لیا ہے۔ اللہ نے اپنی تعریف اپنے محبوب دی زبان اقدس تو سننا چاہیے۔ اللہ کریم نے فرمایا قل، اے محبوب تسا اعلان فرماؤ، اپنی نبوت والے ہونٹ کھولو، اپنی پیاری زبان کھولو، اپنی سچی زبان کھولو، اس سچی زبان دے وچوں اس رب دا سچا نام لے لو۔ اللہ کریم نے فرمایا قل، اے محبوب اعلان فرماؤ، اے محبوب تسا فرماؤ هو اللہ احد، لوگا دے اندر اعلان فرما دیو کہ اے لوگو او اللہ اکے، اللہ اکے۔ اللہ کریم نے اپنی تعریف واسطے اپنے محبوب دی زبان اقدس دا انتخاب فرمایا ہے۔ فرمایا قل هو اللہ احد، اے محبوب اپنی پیاری زبان دے اندروں، سچی زبان دے اندروں، نبوت والی لسان دے اندروں لوگا دے اندر اعلان فرماؤ اللہ احد، اللہ ایک ذات، اللہ الصمد، اللہ بے نیاز ذات، لم یلد ولم یولد، فرمایا نہ اس اللہ نو کسی نے پیدا کیتا، نہ اس اللہ دے وچوں کوئی پیدا ہویا، نہ اللہ کسی دی اولاد، نہ اللہ کسی دا باپ، ساری مخلوق اللہ دی مخلوق دے ہے، لیکن اللہ دی اولاد بھی کوئی نہیں۔ اللہ اولاد تو بھی پاک، اللہ ماں باپ تو بھی پاک۔ رب کائنات نے فرمایا پھر اعلان فرما دیو وَلَمْ يَكُنْ لَهُ کفواً احد، اللہ دا کوئی کفو بھی نہیں، اللہ دا کوئی خاندان بھی نہیں، اللہ دا کوئی قبیلہ بھی نہیں، اللہ دا کوئی کنبہ بھی نہیں۔ اللہ وحدہ لا شریک ذات، اللہ ذات فی خلق السماوات والارض، جس نے زمینہ نو پیدا فرمایا، جس نے آسمانہ نو پیدا فرمایا، واختلاف اللیل والنہار، جس نے دن نو بھی مختلف فرمایا، دن اور رات دا اختلاف فرمایا، رات تو بعد دن آ جائے، دن تو بعد رات آ جائے۔ رب کائنات نے ایک اور مقام دے فرمایا قل، اے محبوب اے بھی فرما دیو ارائیتم ان جعل اللہ علیکم اللیل سرمدا الی یوم القیامہ، فرمایا اے محبوب میری اے بھی لوگوں دے سامنے قدرت رکھ دے ہو نا، اگر او اللہ ہمیشہ رات رکھے، قیامت تک رات رکھے، دن نو چڑھن بھی نہ دے، فرمایا من الہ غیر اللہ،
اللہ فرمایا میرے علاوہ کیڑا او معبود ہے، میرے علاوہ کیڑی او ذات ہے، میرے علاوہ کیڑیاں طاقت رکھن والا ہے۔ یاتیکم بدیا، میرے علاوہ کیڑی ذات طاقت رکھن والی ہے، میرے علاوہ کیڑی ذات ایسی قدرت رکھن والی ہے جیڑی دن دی روشنی لے کے آئے۔ اللہ کریم نے فرمایا افلا تسمعون، کیا تسا اللہ دی اس قدرت نو نہیں سنیا؟ اللہ دن تو بعد رات نو لے کے آیا، رات تو بعد دن نو لے کے آیا۔ پھر فرمایا قل ارائیتم ان جعل اللہ علیکم النہار سرمدن الی یوم القیامہ، فرمایا اللہ نے میری اے بھی تا قدرت دیکھو نا، اگر میں ساری زندگی دن رکھا، قیامت تک ہمیشہ دن رکھا، رات نو نہ لے کے آوا، فرمایا من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فی، فرمایا کیڑی ذات طاقت رکھن والی ہے جیڑی رات لے کے آئے گی۔ اگر میں دن رکھا ہر وقت، ہر شہر تے دن ہے، سورج نے حکم کر دے کہ چھپنا نہیں، کھڑا رہے۔ من الہ غیر اللہ یاتیکم بلیل تسکنون فی، فرمایا میرے علاوہ کیڑی وہ ذات ہے کہ جیڑی رات لے کے آئے، تسکنون فی، جیدے اندر تسا سکون اختیار کرو، جیدے اندر تسا آرام کرو، سارے دن دی تھکاوٹ اتارو۔ رات تو بعد دن نو لے آنے والا کون؟ اللہ دا نام اونچی آواز نال، دن تو بعد رات نو لے آنے والا کون؟ رات تو بعد دن نو لے آنے والا کون؟ اللہ، اللہ دی وہ ذات ہے۔ رب کائنات نے اپنی قدرت دا اظہار فرمایا افلا تبصرون، اللہ کریم نے فرمایا کیا تجھ سوجھ بوجھ نہیں رکھ دے اس بات دی کہ رات تو بعد دن آیا، دن تو بعد رات آئی، آخر اے رات نو بھی تو کوئی لے آنے والا ہے، رات تو بعد دن نو بھی تو کوئی لے آنے والا ہے، او لے آنے والی ذات کیڑی ہے؟ اللہ وحدہ لا شریک ذات۔ اے ایمان والیاں دا سب تو پہلے عقیدہ ہے، عقیدہ توحید، اس تو بغیر بندے دا ایمان ہی نامکمل۔ رب کائنات نے جناب اپنی اگلی قدرت دا اظہار فرمایا والفلک اللتی تجری فی البحر، اللہ کریم نے فرمایا میری قدرت دیکھو نا، اتنے بڑے بڑے بیڑے، اتنی بڑی بڑی کشتیاں، اونا دے اندر جناب لکھا ٹن وزن اس دے اندر لدیا ہے، لیکن جناب او وزن، او کشتیاں اس وزن نو لے کے دریا دے اندر نہیں ڈوب جاندیاں۔ تجری فی البحر، فرمایا او کشتیاں دریا دے اوپر چل دیاں نے، اس پانی دا سینہ چیر دے ہوئے جا رہیاں نے، اے دے اندر دیکھو نا میری کتنی بڑی قدرت دا اظہار ہے۔ اتنا بڑا بیڑا، اتنی بڑی کشتیاں، او دے اندر جناب اتنا زیادہ وزن، اس نو جناب پانی دے سینے دے اوپر کس نے ٹھہرایا ہے؟ کس نے ٹھہرایا ہے؟ اللہ نے جناب اس پانی دے اوپر اس کشتی نو ٹھہرایا۔ والفلک اللتی تجری فی البحر بما ینفع الناس، فرمایا انہاں کشتیاں کو لوگ نفع حاصل کر دینے، درآمدات تے برآمدات دا سلسلہ سارا کشتیاں دے ذریعے چل دا ہے۔ رب کائنات نے اگلی قدرت دا اظہار فرمایا وما انزل اللہ من السماء، اللہ کریم نے فرمایا دیکھو نا میری کتنی بڑی قدرت ہے، آسمان نہ تو میں پانی نازل کر چھوڑے آئے۔ انزل اللہ من السماء، اللہ نے آسمان نہ تو پانی نو نازل کیتا، آسمان نہ تو بارش نو اتاریا، آسمان نہ تو جناب
پانی نو اتاریا فاحیا بہ الارض بعد موتها اللہ فرمایا پھر اس پانی دے ذریعے اسا بنجر زمین نو ہرا بھرا کر دیتا بنجر زمین نو رونق عطا فرمائی بنجر زمین نو جناب اسا کھیتیاں دے نال بھر دیتا او دے وچوں تسا پھل بھی حاصل کر لے او دے وچوں تسا غلہ بھی حاصل کر لے آئے اے قدرت کس دی ہے اللہ دی اللہ کریم نے فرمایا وما انزل اللہ من السماء ماء اگلی قدرت دا اظہار فرمایا وبث فیہا من کل دابہ اس زمین دی اوپر طرح طرح دے ایسا جناب جانورانو پیدا کر دیتا جانورانو ایسا بنایا جانور جناب اس زمین دی اوپر پلن والے وبث فیہا من کل دابہ ہر قسم دے جانورانو اسا اے دے اندر پھیلایا شیر جیسا درندہ بھی اے دے اندر موجود ہے چیتے جیسا درندہ بھی اے دے اندر موجود حلال جانور بھی اے دے اندر اللہ نے رکھے حرام جانورانو اے زمین دے اندر پھیلایا وبث فیہا من کل دابہ ہر قسم دے جانورانو جناب اسا اس زمین دے اوپر پھیلایا وتصریف الریاح ہواواں اسا چلایا کدے جناب سرد ہواواں چل رہی نے کدے جناب گرم ہواواں چل رہی نے کدے جناب مشرق دی طرفوں ہواواں کدے مغرب دی طرفوں ہواواں رب کائنات نے فرمایا انہاں جانوراں دے پھیلاؤ دے اندر زمین و آسمان دے بنان دے اندر ہواواں دے چلان دے اندر قدرت تے رب کائنات دی قدرت پہ نظر آندی ہے اللہ دی کتنیاں بڑیاں قدرتاں وبث فیہا من کل دابہ وتصریف الریاح اللہ نے ہواواں نو چلایا والسحاب المسخر اور فرمایا اللہ کریم نے بادلاں نو مسخر کیتا کدے جناب سفید بادل نظر آ رہے نے کدے جناب سیاہ بادل نظر آ رہے نے کدے جناب بادل ساڑی اوپر بارش لے کے آندے نے کدے ساڑی اوپروں ویسے گزر جاندے نے رب کائنات نے فرمایا وتصریف الریاح والسحاب المسخر بین السماء والارض زمین تے آسمانہ دے درمیان بدلانو اسا مسخر کیتا بدل اسا لے کر کے آئے کدے تواڈی اوپر جناب انہاں بدلاں نے بارشاں برسائیاں اور جناب کدے رب کائنات نے انہاں بدلاں دی ڈیوٹی لگائی ہے کہ اے بادلو جدر جدر میرا نبی جائے ادھر ادھر تسا اے دے اوپر سایہ کر کے رکھنا ہے اللہ نے پھر بادلوں مختلف حکم انہاں دے ذمے لگائے فرمایا والسحاب المسخر بین السماء والارض اللہ نے اتنیاں قدرتاں دا اظہار فرمایا اس تو بعد فرمایا لآیات لقوم یعقلون اللہ نے ساریاں قدرتاں اپنیاں ساری دی ساریاں طاقتاں عقل والے واسطے بیان فرمائیاں نے اللہ کریم نے گویا کہ فرمایا بے عقلہ نال سادہ کوئی خطاب نہیں جڑا سمجھن والا ہے عقل رکھن والا ہے سادہ خطاب دے نال ہے امام شافعی رحمت اللہ علیہ انہوں کو کسی نے پوچھا کہ اس کائنات دے اندر اللہ دی ذات ہے امام شافعی رحمت اللہ علیہ فرمان لگے ہاں جی بالکل ہے اللہ دی ذات اللہ تو بغیر کون ہے اس کائنات نو چلانے والا اس نے پوچھا کہ کوئی دلیل دیو کیویں تانوں پتہ ہے اللہ اس کائنات دے اندر ہے امام شافعی رحمت اللہ علیہ دے سامنے ایک شہتوت ہے فرمایا اے شہتوت میں نو پیا دسدا ہے کہ اس کائنات دے اندر اللہ دی ذات موجود ہے اللہ دی تعریف سن کے جدہ ایمان تازہ ہوئے اونچی آواز نال سبحان اللہ کہہ دیا گا اے بھی تو اللہ دی تعریف ہی ہے نا بھائی سبحان اللہ پھر جو میں اللہ دی تعریف کرتا تسی بھی کھل کے اللہ دی تعریف بیان کرو امام شافعی رحمت اللہ علیہ کو آن والے نے پوچھا اللہ دی ذات کائنات دے اندر ہے یا نہیں فرمایا ہاں ہاں اس کائنات نو چلان والی قدرتہ والی ذات ہے وہ کہنے لگا امام صاحب کوئی دلیل تے پیش کرو نا
فرمایا میرے سامنے شہتوت ہے، دیکھنا اینو ہوا بھی اکو جی لگی ہے، اینو پانی بھی اکو جی لگیا ہے، اکو زمین دے اندروں نکلے ہے، ایدی اوپر پھل بھی اکو طرح دا لگنا ہے، لیکن اس پھل نو جس ویلے انسان بھی کھانا ہے، اس پھل نو جانور نے بھی کھانا ہے، اس پھل نو ہرن نے بھی کھانا ہے، اس پھل نو جناب ہر کسے نے کھانا ہے، انہاں پتیاں نو ہر کسے نے کھانا ہے، انہاں پھلاں نو ہر کسے نے کھانا ہے۔ اگر انہاں پھلاں دی اوپر، انہاں پتیاں دی اوپر، اس پھل دی اوپر شہد دی مکھی آ جائے، او دے منہ چو شہد نکلنا شروع ہو جائے گا۔ اگر اس پھل نو ہرن کھا لوے، اللہ او دے ناف دے اندر جناب کستوری پیدا کر دے گا۔ اگر اس پھل نو جناب کوئی جانور کھا لوے، اللہ او دے پیٹ دے اندر دودھ دیاں نہراں چلا دے گا، اللہ اس دے پیٹ دے اندر گوبر بنا دے گا۔ پھل اکو طرح دا، ہوا بھی اس نو اکو طرح دی لگن والی ہے، اکو پھل دے اوپر، ایک درخت دے اوپر سارا پھل لگن والا، ایک زمین دے اندروں درخت نکن والا، اے دیاں جڑیاں بھی ساریاں اکو جیاں، لیکن ہر چیز اس نو کھائے گی، ہر الگ فائدہ دے گی۔ تو ہرن جناب کستوری بنا رہی ہے، اگر شہد دی مکھی کھا لوے اپنے منہ چو شہد نکالنا شروع کر دے گی۔ اگر انسان کھائے گا او دے پیٹ دے اندر جا کے جناب اے انسان نو فائدہ دے گی، او دے خون واسطے بھی فائدہ مند، جسم واسطے بھی فائدہ مند، گوبر بن کر کے نکل جائے گی۔ فرمایا اے شہتوت والا درخت مینوں پیا دسدا ہے اس کائنات دے اندر اللہ دی ذات موجود ہے، اس کائنات نو چلان والی اللہ دی ذات ہے۔ اللہ کریم نے ایک اور مقام تے ارشاد فرمایا، رب کائنات نے اپنی قدرت کا اظہار فرمایا، الذی جعل لکم الارض فراشا، اللہ وہ ذات ہے جس نے تواڈے واسطے زمین نو بچھونا بنایا، الم نجعل الارض مہادا، اللہ نے زمین نو بچھونا بنایا، والجبال اوتادا، اے دے اوپر اللہ نے جناب بڑے بڑے پہاڑاں نو میخاں دی طرح گاڑیا۔ پانی دی ایک صفت ہے، پانی دے اوپر کوئی بھی چیز رکھو گے نا وہ ڈگمگائے گی، کاغذ بھی رکھ کے دیکھ لو، کدے ادھر جھکے گا کدے ادھر جھکے گا۔ اس اتنی بڑی زمین نو رب کائنات نے پانی دے اوپر ٹھہرایا اور فرمایا والجبال اوتادا، اس زمین دے اوپر، اس مٹی دے اوپر اسا پہاڑاں نو میخاں دی طرح گاڑیا اور زمین نو حکم دیتا کہ میرے بندے واسطے ہلنا نہیں، ایک جگہ تے تھم کے رہے۔ انہاں مکان بھی بنانے نے، انہاں بڑے بڑے بنگلے بنانے نے، کوٹھیاں بنانیاں نے، انہاں بڑا خرچہ کرنا ہے، ہلنا نہیں، ایک جگہ تے تھم جا۔ والجبال اوتادا، اللہ نے جناب میخاں دی طرح پہاڑاں نو گاڑیا، وخلقناکم ازواجا، تانوں جوڑا جوڑا اللہ نے پیدا فرمایا، اس زمین نو اللہ نے آباد کیتا۔ وخلقناکم ازواجا، اللہ نے تانوں سب نو جوڑا جوڑا بنایا، وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا، اللہ نے دن بنایا، اللہ نے فرمایا وجعلنا وجعلنا وجعلنا، اسا بنایا اسا بنایا اسا بنایا۔ اللہ بار بار فرما رہے ہیں وجعلنا اللیل لباسا وجعلنا النہار معاشا، اسا دن نو تواڈے واسطے روشن بنایا، معاش دا ذریعہ بنایا، تسا دن نو کما کے لے کے آئے، سارا دن مزدوریاں کیتیاں، سارا دن تسا دیہڑیاں کیتیاں، تھک گئے، رات نو گھر آؤ، وجعلنا اللیل لباسا، اسا تواڈے لباس دی طرح رات نو اندھیرا کر دیتا، او دے اندر جناب آرام نال تسا سو جاؤ، سکون اختیار کرو، صبح اٹھو گے حشاش بشاش اٹھو گے، صبح پھر اپنے واسطے اپنے بچیاں واسطے تسا روزی جمع کرنی ہے۔ اللہ فرمایا اسا رات نو بنایا، وجعلنا اللیل لباسا، رات نو اسا بنایا، اس رات دے اندھیرے دے اندر کچھ لوگ آرام کر دینے اور کچھ لوگ تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم بالغداة والعشی یریدون وجہہ۔ اللہ کریم نے فرمایا اس رات دے اندر کچھ لوگ او ہون گے جڑے اٹھ کر کے بیٹھ جان گے، اٹھ کے جناب اپنے آپ نو پاک تے صاف کر کے ساڈے سامنے سجدہ ریز ہو جان گے۔
کچھ لوگ چوری چکاری دی طرف جان گے، کچھ آرام کرن گے اور کچھ اللہ دی عبادت کرن گے۔ کیوں؟ اس واسطے کہ وجعلنا اللیل لباسا، اللہ نے رات نو لباس بنایا، لباس بنایا، اس لباس نے، اس رات نے، اندھیرے نے ڈھانپیا ہے۔ ہن اگر چور ہے یا وہ خود اپنے آپ نو دیکھن والا ہے یا اللہ دی ذات اس نے دیکھن والی ہے۔ اگر کوئی آدمی رات نو آرام کرنے والا ہے وہ اپنے آپ نو خود دیکھن والا ہے، یہ اللہ دی ذات نو پتہ ہے۔ اگر کوئی آدمی رات دے گھپ انیرے دے اندر اٹھ جائے، پاک صاف ہوئے، وضو کرے، مسجد دے کونے دے اندر آ کر کے گڑ گڑائے، اللہ کو منگے، اپنے گھر دے کونے دے اندر بیٹھ کر کے رب کو دعاواں منگے، اللہ کریم نے فرمایا میں رات دے اندھیرے دے اندر جاننا میں اس بات نو کیڑا بندہ آرام کردا ہے، کیڑا چوری چکاری دے اندر گناہاں دے اندر لگیا ہے، تے کیڑا میرے سامنے سجدہ ریز ہو رہا ہے۔ وجعلنا اللیل لباسا، اللہ نے رات نو لباس بنایا۔ رب کائنات نے اپنی قدرت دا اظہار فرمایا اور پھر اپنی قدرت اپنے محبوب دی زبان اقدس دے وچوں کہلوائی۔ اللہ پتیاں نو کہے، پتے بھی تو اللہ دی عبادت کر سکتے ہیں نا اونچی آواز نال، ویسے تو ہر ایک چیز اللہ دی عبادت کر دی، سانو سنائی دے وے، اللہ حکم دے وے دیوار بھی بولے، اللہ حکم دے وے پتے بھی بولن، آسمان زمین بھی بولے، لیکن رب کائنات نے فرمایا کہ میری تعریفہ دی باری آ گئی ہے، ہن کوئی چیز نہیں بولے گی۔ اپنے محبوب نے فرمایا قل هو اللہ احد، اے محبوب ان تسا اپنی زبان کھولو اور اعلان فرما دیو اللہ احد، اللہ ایک کو ذات ہے، لم یلد ولم یولد، نہ اللہ نے کسے نو جنیا، نہ اللہ نو کسے نے جنیا، نہ اللہ کسے دی اولاد، نہ اللہ کسے دا باپ۔ اللہ کریم نے سانو عقیدہ توحید سکھلایا ہے۔